سب تو پہلے تے دین دا نام لین والے میرے سمیت جتنے بھی نے جنہاں نو عزتاں دین دی وجہ تو مل رہی ہیں، انہاں نو اپنی نعمتاں جو اللہ تعالیٰ نے حضور دے صدقے عطا کیتیاں نے انہاں نعمتاں دا اپنے آپ آڈٹ کرنا چاہیے۔ ایک مثال دیا، اے مجمع 2000 بندہ بیٹھا، زیادہ نہیں تسی 1 کلومیٹر بھی سفر کرو، کئی بندے نے کافی دور تو آئے نے، جناب سردار محمد اصغر خان صاحب ساڑھی تحریک دے روح روان نائب صدر ضلع اٹک، اس سارے حضور دے غلام جنہ سفر کر کے آئے، ایمانداری نال دسو 1 کلومیٹر بھی لاؤ تو کتنا سفر ہو گیا؟ 2000 بندے دا 2000 کلومیٹر ایک بندے پیچھے، 2000 کلومیٹر تو صرف سفر ہو گیا، تو جڑی ویلیوز نے، جڑی عزت ہے، جڑا وقار ہے، جڑا دل وچ احترام ہے، جڑیاں دعاواں نے، اوندا تے مول ہی کوئی نہیں۔ دربار دی انتظامیہ نے جو محبت کی تھی، جو بابا جی نال پیار کرنے والے ملک تو باہر رہندے نے حضور دے نوکر جنہاں نے اہتمام و انظام کیتا ہے، تے جنہاں نے اپنی محبت دا اظہار کیتا ہے کہ بابا جی باویں اسی وطن تو دور ہاں لیکن تہاڈی وجہ تو جے حضور دی محبت دا اتھوں جام ملیا ہے تے اسی تانوں اوتھے بیٹھ کے بھی یاد کر رہے ہیں، انہاں دا حساب ہی کوئی نہیں۔ اللہ کریم دے دین دی وجہ تو، دے حبیب دی وجہ تو، اور دور حاضر دے اندر حضور دی عزت دے پہرے دار قبلہ امیر المجاہدین دی نسبت دی وجہ تو تسی سانو بٹھا دیتا کرسی دے اٹھتے، سارے چپ کر کے جناب عزت احترام نال گلہ سننی شروع کرتی ہیں، تے جے اسی تو انو حق نہ سنائیے پوچھ ہونی ہے کہ نہیں ہونی؟ اس واسطے ساڑی ذمہ داری ہے اسی تو اڈے گے حق بولیے، سچ بولیے، تے ان دی تاثیر یہی ہے کہ الحق مرن، حق کڑوا ہوتا ہے، لیکن ہون جدید دور آ گیا، انہوں نے اندھا حل لے کڑیا کہ جڑی گولی زیادہ کوڑی ہوئے نا اندھے ہوتے وہ تھوڑا جنا وہ مٹھاس جڑی ہے نا چماڑ کے نا تے وہ دے دینے تاکہ نا یہ تو لنگ جائے۔ تے میں بھی کوشش کروں گا کہ گل کوئی کوڑی بھی ہوئے تے لہجہ مٹھا رکھاں تاکہ تو انہوں سمجھ آ جائے۔ مقصد کسی دی بے عزتی کرنا نہیں ہے، مقصد حضور دا دین پہنچانا ہے۔ توجہ ہے جی؟ آئیے جی پڑھیے اللہ سونے دا قرآن۔ ولیاں دے دروازے تے آئے ہو، پاکاں دے در تے آئے ہو، حق بندہ ہے کہ اوہی رستہ چنو جڑا پاکاں نے چنے آئے۔ اولیاء دے منن آلے ہو، قبلہ امیر المجاہدین دی سرزمین آلے ہو، غیرت مند سرزمین دے باسی ہو، میں تو آڑے نلو ہی گل کروں گا کہ جناب جیو بھی حضور واسطے تے مرو بھی مرنا تے سارے، چمچہ گیری کر دیا بھی مر جانا لوگاں، بلے تیر تے نون دیاں گلنا کر دیا بھی ماری جانا، تے کیوں نہ بندہ حضور دی گل کر دم مرے؟ جیڑے مول بھی پان، جیڑے جنازے تے بھی نہ آن، انہاں پیچھے بندہ لڑدہ مردہ پھرے، برادریاں رسائی پھرے، لوگاں نال جناب اعلیٰ جھوٹ بولے، زیادتیاں کرے، اے کوئی حل نہیں، حل میرے نبی دا دین ہے۔ پڑھئے قرآن۔ خالق کائنات نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اللہ نے کون فرما رہے آئے؟ میرا رب فرما رہے آئے، دوجی گل میرا رب فرما دائے محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بینہم۔ اے میرا حبیب محمد تے انہاں دی میت چنینا لے، انہاں دی شان کافرہ تے سخت نے مگر آپس ہے بڑا پیار کرنا لے۔ اج دا دور ویک تے قرآن دی اس آیت تے نظر مار، اج ولی دے دروازے تے آیا بیٹھا ہے، ذرا غور کر، اج مسلمان رسوا کیوں ہے؟ اج مسلمان ذلیل کیوں ہے؟ اج تو صدیاں پہلے نہ مسلمان عزت الگ کیوں سی؟ وجہ صرف اتنی ہے کہ اس ویلے مسلمان دی نرمی مومن واسطے سی تے غصہ کافر واسطے سی، سختی کافر واسطے سی۔ اج دی جناب اعلیٰ نرمی کافرہ واسطے، سختیاں مسلمانہ واسطے،
جناب آلہ جس جگہ دے ہوتے لہجے بدل جاون دین دے مقابلے دے اندر آ جاون مزاج دین دے مد مقابل آ جاون جس ویلے عادت تے اتوار دین دے مقابلے آ کے کھڑا ہو جائے یاد رکھ لینا اپنے آپ نو زیادہ سیانا سمجھا جائے تے دین آلیاں نو جھلا کیا جائے تے یاد رکھ لے اسلام دی پہچان تے عقل بھی سلب کر لیندہ ہے پورے مکے تے عرب دے اندر سب تو زیادہ سیانا تے دنیاوی تعلیم دا ماہر سی اس ویلے جنہوں جناب اعلیٰ دنیا ابو الحکم کہندی سی دین نل ٹکرایا تے قیامت دی سویر تک ابو جہل بن گیا دین نل ٹکرایا تے قیامت دی سویر تک ابو جہل بن گیا جہالت دا پیو ساری دنیا جناب اعلیٰ ساری دنیا جناب جی دے عقل دیاں مثالاں دے وے دین نل ٹکرایا تے بے عقلا ہو گیا جہالت دا پیو ہو گیا تے جناب اعلیٰ ہوئے رنگ دا ساملا کرے میرے نبی نال پیار محبت کرے میرے نبی نال گلچ پایا ہوئے اندے رسا تے کپڑا مکے دے اندر بچیاں نو آکھیا جائے وہی آکھے نو گھسیٹو گلیاں ویچ گھسیٹ کے تتے دوپہر نو پھر جناب تپتے سہرا دے اندر پاک کے سینے تے پتھر رکھ دے وان تے شام نو پوچھن ہاں پھر نام لوے دا پھر تو گل کرے گا رسول اللہ دی تے اس ویلے حضرت بلال اکھن تینو پتہ آنا چاہی دائے جدو تسا تشدد کر دے ہو سامنے چہرہ ودوہا جانا ہے تے جس ویلے میرے حبیب دا چہرہ سامنے ہوئے پھر دکھ درد کے ماروں کو غم یاد نہیں رہتے دکھ درد کے ماروں کو غم یاد نہیں رہتے جب سامنے آنکھوں کے غم خار نظر آئے دوجہ لفظہ میں اگر اعلیٰ حضرت دی زبانی ترجمہ کریے اتنی مارا کھا کے بھی بلال کہندے رہے کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جہاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کرو جہاں نہیں کروں تیرے نام بے جان فدا بعض فقیر تھوڑے دروازے تے پیغام لے کے آئے قبلہ بابا جی حلیم علیہ رحمت جناب اعلیٰ ہمسائیو قبلہ امیر المجاہدین دی سرزمین دے باسیو میرا شریف دی پاکیزہ سرزمین دے ہمسائیو تو سارے تک ایک پیغام لے کے آیا اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ اجے موقع دین دے نیڑے آ جاؤ اے بڑھے بابیانو آکھا ساری زندگی جناب سرداراں وڈیریاں نواباں دے جناب انہاں دے اگے جی جی کر دیاں کی لبے آجے دنیا تے خراب ہو گئی ہن آخرت تے بچا لو کم از کم آخرت تے جان تو پہلے حضور دے دربار تے اپنی داڑھی پکڑ کے پیش ہو جاؤ حضور پچھلیاں دی معافی دے دے ہو جناب اعلیٰ ہن جدوں تک جیاں گے تواڈے دین نو تخت لیان دی کوشش کر دے رہاں آج دار ختم نبوت کئی کہنے مولوی صاحب عمر گزر گئی ہے نواباں نال سرداراں نال رہنے آیا ہون پتہ نہیں اللہ ساڑی توبہ قبول بھی کرے گا کہ نہیں ہون عجیب لگدا ہے مسیح تے جاواں گے دنیا کی آکھے گی ساری زندگی انہاں دے ڈیریاں تے پل دے رہے ہون جناب دین دیاں گلاں کرن لگ پے میں انہاں واسطے گل کرنا چاہنا
میرے ابے میرے چاچے میرے دادے دی عمر والے بزرگانو سنیے انہوں صاحب کلیوبی نے لکھیا کہ حضرت موسیٰ علیہ السلام نے ایک مرتبہ دعا کی تھی یا اللہ میں منو بندہ دکھا میری امت چوں جڑا تینو سب تو زیادہ گندہ لگ دے میں اس بندے نو ایکھنا چاہنا اللہ نے فرمایا جا فلاں گھاٹی دے اندر چھپ کے بہ جا میرے کلیم جڑا سب تو پہلے سویرے بڑھا گزرے گا او بڑھا تیری امت چ مینوں سب تو زیادہ برا لگدا ہے مینوں ذرا بھی پسند کوئی نہیں ہے مینوں نفرت ہے اس بندے کولوں جس ویلے جناب اعلیٰ حضرت موسیٰ بیٹھے دیکھیا اگلے دن بابا سویرے سویرے گزریا نال نکا بچہ گلاں کردا جا رہے آئے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھیا آ گئے اگلی رات دعا منگی یا اللہ ہن مینوں وہ بندہ دکھا جڑا میری امت چوں تینوں سب تو زیادہ پیارا لگدا اللہ کریم نے فرمایا اوتھے ہی جا کے بیٹھ جا اج جڑا بابا گزرے گا او تیری امت دا مینوں سب تو زیادہ پیارا بندہ لگدا ہے حضرت موسیٰ جدو جا کے بیٹھے تے اوہی کل والا بڑھا گزر رہے عرض کردنے مالک تے کل والا ہے جنہیں تو نفرت کرنا ہے فرمایا او دو جدو پوچھے آسی میں نو چنگا نہیں سی لگدا ہون ساڑی صلح ہو گئی عرض کی تھی مالک میں نو دس اتنی جلدی صلح ہوئی کے میں اتنی جلدی یہ نفرت بدلی کے میں محبت دے اللہ رب کریم نے فرمایا سن موسیٰ جدو کل بابا گزر رہے آسی اے دے نال جڑا بچہ سی اے دا پوترا سی جدو گزرے اس نالے کولوں اس ندی کولوں گزرے تے بچے نے پوچھیا اچھا دس دادا اس نالے تو وڈی کیڑی شے آکھیا بیٹا اس تو وڈی اور ندی آکھیا دادا ندی تو وڈی شے آکھیا پتروں دے تو وڈا دریا آکھیا دادا دریا تو بھی وڈی کوئی شے آکھیا ہاں پتر اس تو وڈا سمندر بچہ سی انہیں بچگانا سوال جاری رکھے انہیں کہا اچھا دادا کیا سمندر تو بھی کوئی شے وڈی ہے تیرے اومن لگ پیا کہنا ہاں سمندران تے دریاواں تو ایکو شے وڈی ہے او تیرے بدکار دادے دے گناہ نے کہ گناہ کردیاں چٹے آ گئے اور پتہ نہیں رب میرے تے کتنا ناراض ہوئے گا پتہ نہیں میرے نال کی بنے گا کہنا جس لے رویا ایندے پوترے نے سوال کی تا اچھا دادا میں گل مکاواں یا کوئی شے ایسی بھی ہے جڑی تیرے گناہاں نالوں بھی وڈی انہیں کہا پتر بھاوے میرے گناہ ندیاں تو وڈے دریاواں تو وڈے سمندراں تو وڈے پہاڑاں تو وڈے لیکن پتر ایک شے ایسی ہے جڑی تیرے دادے دے گناہاں تو کیا زمین و آسمان دی ہر شے تو وڈی ہے او میرے اللہ دی رحمت ہے او میرے رب دا کرم ہے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے میں تے کم بن جادا میرا تے رحمت دا بھی پا خدایا تے باغ سکا کر ہریا تے بوٹا آس امید میری دا کر دے میں بھریا اس لئے رویا آیا اس لئے میں نو دس کلیم یہ اپنے گناہاں دا اعتراف بھی کرے تے میرے رحمت دی امید بھی رکھے دس پھر انہوں میں نہیں معاف کرنا تے کنے معاف کرنا ہے لہذا میں انہوں معاف کر دیتا ہے تے میں انہوں تیری امت جو سارے ہیں تو زیادہ پیارا بھی بنا لے میں کہنا چاہنا چاچا جی بس کرو دادا جی بس کرو تایا جی بس کرو بڑی ہو گئی ہے ہون حضور دے دین دے نیڑے آ جاؤ ہون تے حضور دے دین نو تخت لے آون واسطے اپنا کردار ادا کرو ہون تے مصطفیٰ کریم دے دین واسطے اپنے آپ نو پیش کرو جڑے کہندے نے مولانا صاحب دیکھو حالات بڑے اوکھے نے مولوی صاحب گل تے تیری سچی ہے پر حالات نو بھی دیکھنا چاہیے ہے میں آنا جدو میرے بابا جی نے شروع کیتا حضور دے دین دا کم جدو میرے بابا جی نے دین نو تخت لے آن دی جد و جہد کی تھی حالات ادو اوکھے کہ اج اوکھے ادو زیادہ اوکھے
ادو لبیک دے نعرے تے پرچا سی تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے تے پرچا سی ادو لبیک دے جلسہ کراون تے پرچے انہاں ساری چیزاں دے باوجود ساڑھے بابا جی نے پھر بھی جناب استقامت دے نال اس نعرے نو گلی گلی کوچا کوچا نگر نگر پہنچایا اج بچے بچے دی زبان تے ہے لبیک لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول آج اللہ بچے بچے دی زبان تے ہے تاجدار ختم نبوت آج بچے بچے دی زبان تے ہے من سبا نبیان من سبا نبیان اس واسطے دست بستہ گزارش کریے تو آڈے تو میرے تو اتنا پوچھا جانا ہے اسی کتنا کم کی میرے تو نہیں پوچھا جانا کہ مولانا صفدر صاحب نے کی کم میرے تو نہیں پوچھا جانا اصغر خان صاحب نے کتنا کم کیتا ہے تسی کی کیتا ہے میرے تو میرا پوچھا جانا ہے کہ جناب نے کی کیتا ہے مولوی صاحب تو انہوں جو اتنی عزتاں ویلیو وقار دیتا سی تسی کی کیتا اور کوئی بندہ پوچھے نہ پوچھے تو آڑے کو لو تو آڑے گھر دا پوچھا جانا ہے کہ نہیں کہ تسی اپنے گھر تک بھی رسول اللہ دا دین پہنچایا کہ نہیں پہنچایا آج اگر قوم دین تو دور ہے کیا اندھے وچ صرف اور صرف میڈیا دا قصور ہے کیا ساڑھا نہیں اسی جو موبائل دے اندر جناب 24 گھنٹے بڑے ہوئے ہیں اسی کوئی ادھا گھنٹہ ٹائم کٹ کے اپنی اولاد نو دسیا کہ رسول اللہ دی محبت صحابہ نے اولاد نو انج سکھائی اسی دسیا کہ اہل بیت نے حضور نو جناب انج اپنا سب کچھ قربان کر کے حضور دے دین دا جھنڈا اچھا رکھے اسی دسیا اپنی نسل نو کہ رسول اللہ دے نام دے ہوتے گردن کٹان واسطے جناب اعلیٰ انج تیار ہو کہ جدو میرے کریم آقا حجت الوداع دے موقع دے ہوتے جے اگر جانور ذبح کر دینے بھاج بھاج کے اٹھ اپنی گردنہ پیش کرن اگے کہ جناب میں بھی حاضر میں بھی حاضر میں بھی حاضر جانور بھاج بھاج کے جانا دے ون تے انسان حضور دے نام دے ہوتے نعرہ بھی نہ لا سکے کہ آیا آیا دین آیا انسان اتنی گل بھی نہ کر سے تے گلہ کرے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے سونے ہاں اے گلہ نے تے پھر اپنے گریبان جھانکو اے عاشقان دی علامت ہے اے منو اس چیز نو کہ قوم آج اگر نواز شریف دے نام تے جمع ہوئے تے برا فیل نہ ہوئے قوم عمران دے نام تے کٹھی ہو جائے زرداری بلاول دے نام تے کٹھی ہوئے تے اسلام دے نام تے کٹھی نہ ہوئے قصور کیندہ ہے آئیے کوئی بات نہیں اسی مایوس نہیں ہیں اقبال کہندہ ہے مایوس ہونا بھی نہیں اے تھوڑے سست نے پر بے ذوق نہیں ہے اے تھوڑے سست نے پر اکے عشق تو خالی نہیں مایوس نہ ہو ان سے اے رہبر فرزانہ مایوس نہ ہو ان سے اے رہبر فرزانہ کم کوش تو ہے لیکن بے ذوق نہیں راہی دیکھے دس اقبال اور بھی تے پاکستان دے اندر ووٹ ہوئے سب تو زیادہ اٹکے جو لبیک نو ووٹ کیوں ملے اے تے ظلم تے زیادتی نال ہرایا گیا اس قوم نے تے لبیک نو جتوایا وجہ کیا ہے اس قوم نال باقی قومہ تو فرق کی ہے اقبال کہندہ ہے اٹکالے لوگاں دے وچ تے باقیاں وچ فرق اتنا ہے کہ باقی علاقیاں دے اندر کسے نالیاں کسے سڑکاں کسے برادریاں دی گل کی تھی انہاں نے ایک کو گل کی تھی ہے اے تار لاہوتی اس رزق سے موت اچھی اے تار لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی
लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत तो बाकी कैसा वक्त आ गया कि विजारत उज़्मा वास्ते कल तक लड़न वाले कहते नहीं जी हुण तुसी लै लो, वो कहते नहीं तुसी लै लो। बाबा जी फरमाते सन या मुल्क बंदे दे पुत्रां दी तरह चलाओ नहीं ते पासे होवो असीं तुहानूं चला के दिखाने, या तो तुसी चला के दिखाओ, जे नहीं जे चलदा फिर एक मौका मुहम्मद अरबी दे गुलामां नूं दिओ। कैसी बदबख्ती है, कहते कोई आंदा जी 10 साल लगणगे, हुण मियां साहब भी कहते जी 10 साल लब्बण ते ना कोई गिला करे। जरदारी साहब भी कहते 10 साल चाहिए ने, 15 साल चाहिए ने। खान साहब दे हवारी भी यही कहते हैं। मैं ना यार नाल दे मुल्क अफगानिस्तान मौलवियां ने 2.5 सालों के अंदर अपनी मईशत 400% उत्ते ले आके खड़ा की है। डॉलर नूं थले सट्टिया 17 ते ले आए, पेट्रोल 60-17 ते ले आए, डीजल 60-17 ते ले आए, ते तुसी 276 ते पेट्रोल पहुंचा के अजे भी खुशखबरियां दे रहे हो कि अजे अगे वधेगा। कह रहे हैं अजे अगे वधेगा, तैयार रहो। साड़ी ते खैर है, असीं ते औखे सौखे कट जाएंगे। साड़ी ये सोच के परेशान है जेडे कहते हैं पेट्रोल भावें 1000 रुपए कर दो, खान साहब आना चाहिए। चस ते उदों आनी है जो पुत्र पवाओगे। ये कहना सही है मुंह नाल, बच्चों ये मुंह नाल आखना आसान है, लेकिन जिस टाइम फिर जेब ते भारी पैंदी है ना कोई चीज, पता लगदा उदों है। कहते तो है गया जो होवेगा वेख्या जाएगा, फिर जदों होंदी है फिर वेख्या जांदा। खान साहब दे दौर जो आटे दे बहरान आया ना, तो यही फिर मशहूरियां देने वाले सन, वो बना बना के ना पोस्टां, उन्हें कहा जी खालिस आटे दियां गोलियां विकण शुरू हो गई हैं, खालिस आटे दा जन आटा साशे पैकेज भी दस्तियाब है। ए गल्लां भी पुत्रो फिर तुसी बनांदे हो, फिर बाद दे अंदर साडे नाल गल ना करो। सी ते तुहानूं कितनी वारी कहा, इन्हां विचों किसे कोल मुल्क चलाण दा हल नहीं, हल मुहम्मद अरबी दे दीन दे विच। अज भी इन्हां नूं मौका है, सारे नूं बिठा लो, उन्होंने को लब्बैक तू तुहानूं मसला ना, असीं निकल जाने बाहर, तुसी हजूर दा दीन नाफिज करो, तरीका तुहानूं असीं दसने आ, तुसी हुकूमतां करो, सारा कुछ चलाओ, पर चलाओ उवें जिवें पाक नबी दा दीन कहंदा है। अल्लाह दी कसम मुल्क च किसी शय दी कमी नहीं, रब दी कसम मुल्क दे अंदर किसी शय दी कमी है ही नहीं। ये सारियां चीज़ां ने बदनीति दी वजह तो, जदों बदनीति आ जाए फिर बरकत खत्म हो जाती। साढ़े बुजुर्ग बैठे ने जिन्हां दे सामने मुल्क बनया, साढ़े वड्डे ते यही कहने सन कि जनाब ज़राअत वाला हिस्सा ते पाकिस्तान च आ गया, इंडिया खाएगा कितों, भूखा मर जाएगा। गंदम दी बुनियाद ते तुसी कल तक नखरे करदे सो, ते अज उस मुल्क दे अंदर धियां भैणा आटे दे ट्रकां पीछे, सस्ते ट्रकां पीछे भज रही होण, ते 17-18 बंदे जी पीडीएम दे दौर पिछले 17-18 बीबियां बच्चे एक मौके दे उत्ते सस्ते आटे पीछे दौड़दे मर गए एक दूजे दे पैरां थले आके। यार इन्हां दी पुछ नहीं जे होनी। हजरत फारूक आजम फरमाया सी दरिया दे किनारे कुत्ता प्यासा मर जाए मैं ओदा जिम्मेदार होवांगा, ते तुहाडीआं गलत पॉलिसियां दी वजह तो तुसी दरियावां दे पानी विच जड़ियां ज़मीनां बंजर होईयां, जिथे इंसान मरे, डंगर मरे, जिथे लाखां एकड़ जमीन जनाबे आला बर्बाद हो गई, क्या अल्लाह ताला ने तुहानूं उहदे बारे सवाल नहीं जे करना? ये सारियां चीज़ां उन्हां ते कुट खानी खानी है, ते जिन्हां ने जालिमाना निजाम दे हवारियां नूं मोड़ दिते ने उन्हां नूं भी छितर जरूर पैणे ने। मैं नहीं जे कह रहा, मेरे पाक नबी फरमा सब तो बदतरीन बंदा होए जेड़ा किसी दी दुनिया दी खातर अपनी आखरत खराब कर दे। पता भी है कि ऐ इस काबिल नहीं। 35 साल तो असी देख नहीं रहे शेरां वाले की कीता, तीरां वाले की कीता, 15 साल तो देख नहीं रहे केपीके दे अंदर के बल्ले वाले की कीता, फिर भी बंदा उसे जगह दे उत्ते सिर दे के खड़ा होवे कि नहीं इन्हां नूं ही ले आओ, तो ठीक है। फिर याद रख लेना आमाल होना उम्माल होना, ते ज़हन च रख लेना। अगर चाहते हो अज भी इस चीज तो बचना चाहते हो, असी ते खुदा दी कसम बचना चाहते, ताई ते हजूर दे दीन दे नेड़े खड़े, तुहानू भी बचाना चाहते। अज भी लखा सलाम कायद मिलत इस्लामिया साहबजादा हाफिज मोहम्मद साद हुसैन रज़वी साहब नूं, जदों क्या जनाब ए भी सीट लै लै, ए भी लै लै, ए भी लै लै, ए मुराद
فلانی وزارت یہ وہ سب کچھ ملے گا پر گالو کرنی ہے جو آسان. تو آپ نے فرمایا جان دے سکنا پر رستہ بھی وہی رہنا ہے, منزل بھی وہی رہنی ہے جو میرا بابا دس کے گیا ہے. انہیں جانا انہیں جانا انہیں جانا نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان. کوئی بات اسی آج بھی جیتے ہوئے ہیں الحمدللہ, اسی آج بھی فاتح ہیں. ووٹ بینک ساڑا تھلے نہیں آیا اتے گیا. آج بھی انہاں دے عشر زکاة کٹن والی جڑی عادت ہے الیکشن کمیشن دی, اگر او یکی وچوں ہٹا دیتی جائے تو 70 لاکھ ووٹ لیا تحریک لبیک نے. 70 لاکھ ووٹ کس نام دے قوم نے دیتا ہے؟ پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. بعض جناب اعلیٰ ساڑھا ہی پیغام ہے, بچے کھوچے بھی لوگ اگر دائیں بائیں پھر رہنے, آج بھی موقع جے کھڑے ہو پاک نبی دین لال, آج بھی موقع ہے کھڑے ہو جاؤ رسول اللہ دی شریعت نال, آج بھی کھڑے ہو جاؤ حضور دے ہونا سچے غلامہ نال جنہاں اپنے آپ تے گولیاں چلاونا لے آنو, اپنے آپ تے تشدد کرنا لے آنو. جس ویلے انہاں دیاں دھیاں بہنا تے ماما دی چادرہ تے ہاتھ پہ آ, جدو انہاں دے چادر تے چار دیواری دے تقدس پامال ہوئے, انہیں نہیں دیکھیا ساڑھے نل کی ہویا, انہیں ایک کو گل کی تھی ہے. میں وہی گل کرانگا جو میرے پاک نبی دا دین کہندہ ہے. اسی ظالم نل کھڑے نہیں ہوانگے, اسی مظلوم نل کھڑے ہوانگے. ظلم ساڑھے تے ہوئے تے گندہ کسے بھی جماعت دے فرد تے, کسے دی عورت تے, بیٹی تے, بہن تے ہوئے. ظلم دی حمایت آسانی کر سکدے, اسی ظلم دے مد مقابل روانگے تے دنیا نو دستے روانگے. یاد رکھ لو اسی اس پاک نبی نے غلام جنہیں جناب اعلیٰ جس نے 305 بندیاں دے نال بدر دے اندر 1000 مد دے مقابل کفار دا مقابلہ کیتا, بے سر و سامانی دے اندر جناب اعلیٰ جی دی آل نے 72 دے نال بھی 1000 دا مقابلہ کیتا. لہذا سانو کوئی پریشانی نہیں, ساڑیاں سیٹاں کھو کے سانو احساس دلایا گیا کہ بس کر دے ہو, تسی ساڑے نہ لڑ نہیں سکدے. ایتے چھوٹی چیز ہے کہ سیٹ کھو لینا گردن لے جائے. وارث شاہ فرمانا جکر یار دے نام دا ملے تانا تانا تائیں دے 70 لاکھ ووٹ لے کے تینوں ایک قومی اسمبلی دی سیٹ نہیں دیتی نان. اجے بھی موقع ہی آ جاؤ, اجے بھی موقع ہی نہ ظالمان دے جناب اعلیٰ پیچھے کھلو جا بچ جائے گا. پر وارث شاہ فرماندہ جکر یار دے نام دا ملے تانا جھولے پالئے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی. جھوٹا لے لئے پیشان ہٹینا, تاجدار ختم نبوت, تاجدار توجہ ہے سونا جی جی تاجدار ختم نبوت. انہوں نے بڑا مان ہے اپنی پاور دے ہوتے, بڑی جناب اعلیٰ ناز تے نخرے نال اپنے آپ نو سمجھ دینے بڑی توپ چیز نے. اسی کہنا چاہنے ہیں سرزمین دے ہوتے کدی انگریز بھی آیا سی جنہ دی حکومت دے اندر سورج غروب نہیں سی ہوندہ. اس دنیا دی بہت بڑی سلطنت, ایک سلطنت دے حصے سورج غروب ہوندہ تے دوجے پاسوں چڑھ پیندہ سی. اتنے طویل جناب علاقے دے ہوتے حکومت کردہ انگریز بھی صدا نہیں رہا تے تسی تے پھر انہاں دے چمچے کاک کیڑیاں چیزاں دیاں آکڑا نے, کیڑی چیز دے نخرے نے, کیڑی چیز دے ہوتے آج انگریز سلیوٹ کرنا لا کوئی نہیں.
لیکن جڑے ساڑے وڈیاں نے انگریز دے مقابلے وچ حضور دا دین بیان کیتا آج بھی گولڑے سلام ہوندے پے نہیں آج بھی مہرہ شریف سلام ہوندے پے نہیں آج بھی مکھڑ شریف سلام ہوندے پے نہیں آج بھی جناب آلہ خیبر تو کراچی محمد عربی دے انہاں فقیران دے دربارات تے سلام ہو رہے ہیں جنہاں نے انگریزان دے مد مقابل حضور دے دین دی گل کی تھی وارث شاہ فرماندہ ہے او دونا بابیانو لوگ کہنے سنے جھلے نے کملے نے اے تے ہیں جناب جذباتی نے بابا فرماندہ کہیں بے اقلا بازی کئی بے اقلا بازی جت جاندہ کئی عقل والا بازی ہار ڈائی وارث نہ کر بان تو آر صدا او رب بے وارث کرے بار دائی تاجدار ختم نبوت اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت ہون جناب نے فیصلہ کرنا ہے کہ لبیک نال کھڑے ہونا ہے تے پاور نال کھڑے ہونا ہے انشاءاللہ تے دنیا دے سامنے کھل کے کھڑے ہونا ہے تے کہنا میں اس نظریے نال کھڑا جس نظریے دے ہوتے جناب محمد عربی دا فقیر امیر المجاہدین علامہ خادم حسین رضوی کھڑا کر کے گیا کہ تاجدار ختم نبوت اور پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا باقی جناب اعلیٰ مرنا سب نے ہر کوئی مرے گا دنیا دیکھ لوے گی لگ پتے جان گے کہ کون سی باطل تے کون سی میاں محمد بخش فرما دے اے دنیا چکیارو تے اسیاں اس دے دانے واری واری پسنا سب نے تے کیرا جے کیران سونے ہمانا دا ممتاز حسین قادری ملک ہون دی وجہ تو عزت نہیں پایا انہیں محمد عربی دے نا تے قربان ہون دی وجہ تو بے شمار بے شمار جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا نام رہے گا جب تک سورج چاند رہے گا بجلی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا بجلی تیرا آباب عزیز وقار ساڑھی مکتی گلے ہے کہ اے صاحبان مزار اے درباراں لے بابے انہاں ساری زندگی حق دی گل کی تھی انہاں ساری زندگی دنیا داران دے اگے بھی حق بولے چاہے وڈے تو وڈا کوئی بادشاہ بھی آیا ہے وڈے تو وڈا کوئی سردار نواب آیا ہے تے گل ہوئی کی تھی ایک بزرگ بندہ آیا نا تے انہیں کو 500 درہم نظرانہ پیش کیتا تھیلی بھری ہوئی اس ٹائم بادشاہ بھی علاقے میں بیٹھا ہے انہوں نے گھور کے دیکھا تو انہوں پتہ ہے دنیا دارانوں زیادہ یہ تکلیف ہوندی خاص طور دوتے جدو بھی اللہ دے نام دے ہوتے کوئی بندہ دیوے نا سب تو زیادہ تکلیف پیسے آلے نوں دے وہ انہیں پیسے وہ کہانی اک کر کے دیکھا نا انہوں نے کہا جی اے زیادہ مستحق انہوں دیو یہ دی آنکھ نہیں راج رہی انہوں دیو گل صرف یہ ہے کہ بندے دی آنکھ راج جانا اے اللہ دا انعام ہے باقی تے اسی اولیاء دیاں گلنا سنیاں نے لیکن اسی اپنی اکھاں نال ایک مرد کلندر دیکھے قبلہ امیر المجاہدین جیدہ دل بھی رجیا تے اکھ بھی رجی
جیندے لہجہ بھی رجیا زبان بھی رجی کہ جناب پوری دنیا ایک پاسے رکھ دیو سونے دی بنا دیو جدوں وہ حضور دے دین دے مقابلے چاہے گی تو پھر مٹی سونا ایک برابر پھر انہوں نے یہ نہیں کیا کہ مٹی کی ہے سونا کی ہے گل وہی ہوئے گی جو رسول اللہ دا دین آکھے میں نے اچھی طرح یاد ہے میں خود گواہ ہوں کہ جس وقت جیل دے اندر آیا آکے ادارے دا ایک بڑا ذمہ دار تھے انہیں کہا جی ہم تو آپ کو سیٹیں دینا چاہتے ہیں کہا آپ نے نہیں کرنی اگر سیاست تو کھل کے باہر ہو جائیں پتہ تو چلے نا کہ آپ سیاست دان نہیں ہیں یا سیاست میں نہیں آنا چاہتے اگر آپ نے سیاست کرنی ہے تو پھر آپ ہمارے ساتھ بیٹھے ہماری مرضی کی کچھ باتیں کریں تو ہم آپ کو پتہ نہیں کہاں تک لے کے جائیں گے آپ سوچیں گے بھی نہیں آپ نے مسکرا کے فرمایا سیٹاں بھی چاہیے دیاں حکومت بھی چاہیے دی پر دین ویچ کے نہیں چاہیے سارا کچھ چاہیے تے اللہ دے گا میں نے یقین ایک وقت آئے گا کہ حضور دا دین تخت ہوئے گا فرمائے میرا ایمان ہے کہ اللہ تعالیٰ اپنے حبیب دے دین نو سر بلند کرے گا لیکن دین ویچ کے نہیں کریں گے انشاءاللہ دین دی خطابے رہ کے خدمت کر کے ساری چیزیں لوان تے انشاءاللہ وہ وقت نیڑے آ گیا اے تسی ویکھ دے نہیں پہ کہ نویں الیکشن دیاں گلاں شروع ہو گئی تے میں نو تسی دسو دوبارہ واری آوے کھڑے ہو گے لبیک نا سبحان اللہ اینی کو گل ہے دین لمبا امتحان نہیں جے لیندہ دین تھوڑا امتحان لیندہ ہے پر یہ ہے کہ بندے دا اندر دیکھ دے کہ بھئی یہ کھڑا کتنے نیت نال ہے بس ساڑی اس پاکیزہ بارگاہ دے اندر رسائی ہے اتھے ہی اسی التجات شکایات انہ ظالمہ دی ضرور پہنچان دے رہنے ہیں تے کر دے رہنے ہیں بابا جی اے بڑے شوق نال تائیں سن دے سن جدوں ہی کوئی ہمیں دی پریشانی آنی کہنا مولانا سنا حال دل کس کو آپ کے ہوتے ہوئے حال دل سنائے آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں آپ اللہ تعالیٰ اپنے کرم نال میری تواڈی حاضری قبول فرمائے حضرت بابا جی حاجی حلیم صاحب